جیوان مشک کھبے کریں دیں جے تیر کھبے آدن مشک سجے کریں دیں جڑا جے نہیں رو سکیا لے قرآن میں سرت رکھ لینا اس تو وڈی قسم کوئی نہیں ایک کمینے وار کیتے غازی دا سجا بازو کلم ہویا اتے حقل مار کے پیدر معصومہ دی ویل وقت مشک کھبے پاس کر لی 2 قدم چاہن یا وقت وار کیتے کھبا بازو کلم ہویا وقت کل مار کے دن اصغر دی ویل ہلکے دے ماتمی نال میری گل غازی دا گھوڑا واپس ٹر گیا بار بار گھوڑے نو پیدر گھوڑا جلدی کر خیمے لے وانگا شالا پانی خیمے پہنچ جاوے میرا وعدہ پورا ہو جاوے ایک کمینے تیر مارے جڑا غازی دی مشکت لگایا مشک دا پانی لڑ گیا غازی دی 32 سال دی محنت لڑ پئی ہے مشک دا پانی لڑنا ہاں غازی ادھر گھوڑا رخ بدل لیا غازی دے گھوڑے رخ بدل گیا شبیر ٹپے تے کھلو کے پیادے میں تھو دور نہ ونجا میں ٹر نہیں سکدا تروٹ کمر شبیر ردی گئی ہے میں جیدہ نہیں حوصلے نال میرا چند غازی میری لاش سڑے دی پئیے ماتمی لال میری گلے ہلکے دا ماتمی میرا ساتھ دے جڑی قسم آنکھ میں چان واسطے تیارا تو نہ روے غازی تو معافی مانگ لئی ایک کتے دے بچے تیر مورے جڑا غازی دی سچی آنکھیں چ لگے غازی جھوکے کٹڑ لگے ایک بیغیرت لے گرز دا وار کیتے علی دی دھی مٹی تے جڑ پئیے تے رو کے پئیا دیے میں کوئی نہیں زامن توڑے پردیاں دی ہونا ہر کوئی خدا نگرانے میرا غازی لہ پئے اچھا ایک میری ہور اپیل تھوڑا جا بھائی ہونا آخری ویلے تھوڑا ساتھ دے ایک ہور اپیل جتھے جتھے کوئی ماتمی ہاتھ چاہ کے سر تے رکھے بے شک ماتم نہ کرے ہاتھ چاہ کے سر تے رکھے میں اوکھا وین سناوا پھر علم بلاوا تے ایک وین ہور کر جاوا جڑا وعدہ میں پورا کر کے جا رہی ہاں شبیر غازی دی لاش دیا ہے شبیر کوشش کیتی ہے میں غازی نو چاہوا رو کے غازی پیادے میری لاش نہ چاہ میں اکبر نہیں تے عباس نے روڑ لے عالم میرے مولا دا رو کے غازی دے میری لاش نہ چاہ میں اکبر نہیں تے عباس نے رو الوایا غازی دے میں وحدریاں جی میں ٹیک کے تلیاں تو ساکھا اکبر چاہیا رو کے غازی دے توڑے گل وچ اکبر پائی پائیا تیرا پتر نے ساتھ نبھایا غازیہ دے میری ہے مجبوری ماتم حسین